قرآن ہدے قبر دے وچ متے دے نال وفا کرسا قرآن ہدے قبر دے وچ متے دے نال وفا کرسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا جدا تے کو غسل دے کے کفن تے کو پوے سن چاہ جدا تے کو غسل دے کے کفن تے کو پوے سن چاہ دیکھی والے او قبریاں در مجلوا یار دکھا کھڑسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا قرآن ہدے قبر دے وچ متے دے نال وفا کرسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا جدا منکر نکیرا سن اگو میں آپ کھڑسا جدا منکر نکیرا سن اگو میں آپ کھڑسا دیکھی ول او قبریاں در دیکھی ول او قبریاں در شکل اپنی دکھا کھڑسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا قرآن ہدے قبر دے وچ متے دے نال وفا کرسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا جدا وقت سوالا دا جواباں دا ہوشیارو جدا وقت سوالا دا جواباں دا ہوشیارو فرشتے بھی کھڑے ہو سلمیا پہ گل مکا کھڑسا فرشتے بھی کھڑے ہو سلمیا پہ گل مکا کھڑسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا قرآن ہدے قبر دے وچ متے دے نال وفا کرسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کرسا سنا بستر سنی چادر طلب کرسا میں رب کولوں سنا بستر سنی چادر طلب کرسا میں رب کولوں ولا دیکھی قبر دے وچ ولا دیکھی قبر دے وچ تیرے تلے بچھا کھڑسا پڑھا کر روز تو میں کو میں حق اپنا ادا کر